آمنہ دلال جناب محمد کریم علیہ السلام نے اللہ فرما رہے نے سونیا اعلان کر دے سارے جہنم تو بچ گئے نے تے جنت دے حقدار بن گئے نے کتے خالق کائنات فرما دے نے اولائک ہم المؤمنون حقا لہم مغفرت ورزق کریم اے سارے دے سارے سچے مومن نے سارے دے سارے مغفرت والے نے تے اجر رزق کریم انہوں جنت اندر دیتا جائے گا اللہ اکبر کبیرہ میرے پیارے بھائیو رزق کریم کریم دا لفظ داتا ہے کہ اے رزق جنت وچ ملے گا تے ملے گا کنانو جنانو اللہ جنت داخل فرمائے گا تے ایتھے کی اللہ فرما رہے نے آمنہ دلال دے صحابہ نو فرما رہے نے اولائک ہم المؤمنون حقا آج تیرا مورخ بکواس ہے کردہ کہ صحابہ اکرام دے اختلافات تاریخ دیاں روایتاں لے کے بیان کر کے ایک نو کہندہ حق تے سی تے دوسرے نو کہندہ باطل تے سی نعوذ باللہ علی المرتضی حق تے سن تے امیر معاویہ باطل تے سن علی المرتضی جڑے فلاں سن تے امیر معاویہ فلاں سن اے صحابہ اکرام آپس وچ ہم منصب نے اللہ اکبر کبیرہ انہاں دے حق باطل دے فیصلے دے اختیار تینوں میں نو کوئی نہیں دیتے گئے اللہ نے قیامت تک دے لوگاں واسطے فیصلہ سنا دیتے اولائک ہم المؤمنون حقا جنہ بھی اختلاف ہو جائے جنہ بھی فہم دا علم دا سمجھ دا اختلاف ہو جائے اے دل دے صاف سن تے صادق ایماندار سن اس واسطے اللہ فرما دے نے اے سارے دے سارے ہی حق تے نے سارے ہی سارے انہاں جو کوئی بھی باطل تے نہیں کسے صحابی واسطے باطل دا لفظ بولنا کفر خالق کائنات فرما دینے اولائک ہم الصادقون اے سارے دے سارے سچے نے صدق ہوئے تے نفاق نہیں ہوندا صدق ہوئے تے نفاق نہیں ہوندا آمنہ دلال دے سارے ساتھیاں نو رب نے صادقون کہہ کے اے اعلان کر دیتا کہ میرے نبی دے صحابہ جو کوئی منافق نہیں سی اے سارے دے سارے دلوں میں سچے سن زبان دے بھی سچے سن تے عمل تے کردار دے بھی سچے سن اور انہاں نو سچا نہ منیے تے کیڑا قرآن پڑھو گے کیڑیاں حدیثاں منو گے اللہ اکبر کیڑی اسلامی تاریخ دا آغاز کرو گے پیغمبر دی سیرت اور سنت دے نمونے کتھوں تلاش کرو گے اگر انہاں دی روایت تے اگر تانوں شک ہوئے گی پھر اہل بیت دی عظمت تانوں کائنات دی کسے کتاب چوں نہیں ملے گی انہاں نو سچا مننے گا تے قرآن سچا ہوئے گا انہاں نو سچا مننے گا تے حدیث سچی ملے گی انہاں نو سچا مننے گا تے اہل بیت دی عظمت بھی سچی ملے گی جو امت نو ملے ہے اے صحابہ دی روایت نال ملے ہے امت نو جو بھی اللہ نے دیتا ہے اللہ اکبر کبیرہ صحابہ دی روایت نال آیا ہے اگر راوی سچے نہ ہون تے روایت کدی سچی نہیں ہوندی جے راوی سچے نہ ہون تے روایت کوئی نہیں